وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب۔ ہما قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریفہ حمدہ ثناواں کبریائیاں بڑائیاں اللہ کم الحاکمین رب کائنات ذوالجلال والاکرام دی ذات بابرکات کے لیے ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ کے لیے رحمت اور بخشش دی دعا اصحاب رسول آل رسول اہل بیت تابعین ائمہ کرام محدثین اور بزرگان دین کے لیے۔ حضرات، موجودہ حالات دے مطابق اہل اسلام انہاں واسطے سب تو زیادہ اہم جیڑا موضوع ہے وہ قرآن اور فہم قرآن کہ اہل اسلام اس بات دے طرف زیادہ توجہ دیں۔ اس وقت اہل اسلام دے جڑے دشمن نے انہاں دی بہت بڑی چال ہے، سازش ہے کہ مسلمانوں قرآن کو لا تعلق کر دیتا جائے۔
دشمنان اسلام اس حقیقت نو واضح طور تے جان چکے نے کہ قرآن ایک ایسی کتاب ہے جیڑی انسانیت دے اندر انقلاب برپا کرنے والی کتاب ہے، اور انہوں نے پتہ چل گیا کہ اس قرآن دی تحقیق، اس قرآن دی ہر بات، ہر حرف موجودہ سائنس دے عین مطابق ہے۔ وہ چیزاں، وہ گلاں جڑیاں سائنس ہون دنیا دے سامنے پیش کر رہی ہے، آج تو 1400 سال پہلے قرآن نے انہاں گلاں نو قرآن دے اندر بڑے واضح طور تے بیان کیتا ہے۔ اور پھر ماضی قریب دے اندر بہت سارے ایسے گورے جنہاں نے قرآن تے تحقیق کی تھی، قرآن نو پڑھیا، آخر انہاں دے دل نے اس بات دی گواہی دیتی کہ قرآن اس ہستی دا جس ہستی نے اے نظام کائنات نو تخلیق کیتا، جن نے اس نظام نو بنایا، جن نے آسمان نو بنایا، سورج نو بنایا، چاند ستاریاں نو بنایا، زمین نو بنایا، زمین و آسمان دے نظام نو جڑی ہستی چلان والی اے دی جڑی خالق ہے، ایک کلام اس سے دا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ ایسے خوف اور ڈر دی وجہ تو دشمنان اسلام اور دشمنان قرآن اس قرآن دے دشمن ہو گئے، اور پھر کھل کے اس قرآن دی مخالفت شروع کر دیتی۔ حالانکہ اس تو پہلے بھی جدوں تو اللہ رب العالمین نے اس قرآن نو تھوڑا تھوڑا کر کے نازل کرنا شروع کیتا ہے، اس دن تو ہی اسلام دے دشمن لوگ قرآن دے مخالف نے، قرآن دی آواز نو دبانا چاہندے نے، اور لوگاں نو قرآن تو دور کرنا چاہندے نے، لوگاں دے دلاں دے اندر قرآن دی نفرت پیدا کرنا چاہندے نے۔ اس شروع تو چلے آ رہے ہیں، اور کئی حربے انہاں لوگاں نے استعمال کیتے، کئی طریقے اختیار کیتے کہ لوگ قرآن دی طرف نہ آن، قرآن دی گل نہ سنن، قرآن تے ایمان نہ لے آن، قرآن نو نہ پڑھن، نہ اینو سمجھن، نہ اینو سنن، اور نہ ہی ادھے اتے عمل کرن۔ ہر حربہ استعمال کیتا۔ قرآن نو جدو پڑھیے تے اللہ رب العالمین نے ارشاد فرمایا سورہ انبیاء دے اندر، بل قالوا اضغاث احلام بل افتراہ بل ہوا شاعر۔ انہوں نے سب تو پہلے حربہ استعمال کیتا کہ لوگاں نو دسیا جائے کہ قرآن اللہ دا کلام نہیں، اللہ دا نازل کردہ نہیں، بلکہ محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے کولوں کڑھیا، اپنے کولوں بنایا۔ اے پراگندہ خواب نے جڑے ساڑھے سامنے بیان کر دیتا ہے، کہندہ اللہ دا کلام ہے، اور کہنے لگے اتھے بس نہیں کہو کہ یہ شاعر ہے۔ نعوذ باللہ ہو جیاں گلاں کر کے لوگاں نو قرآن کو متنفر کرنا چاہیا۔ صرف اے ہوئی نہیں کہ قرآن دے بارے دے اندر، صحب قرآن دے بارے دے اندر الزامات لگائے کہ اللہ دا کلام نہیں، اپنے کلو انہاں نے بنایا، بلکہ اس قرآن نو مذاق کر دے سن۔ اللہ دا قرآن اللہ رب العالمین سورۃ احقاف فرماتے نے، وَلَقَدْ مَكَّنَّاهُمْ إِن مَكَّنَّاكُمْ فِيهِ وَجَعَلْنَا لَهُمْ سَمْعًا وَأَبْصَارًا وَأَفْئِدَةً فَمَا أَغْنَى عَنْهُمْ سَمْعُهُمْ وَلَا أَبْصَارُهُمْ وَلَا أَفْئِدَتُهُمْ مِنْ شَيْءٍ إِذْ كَانُوا يَجْحَدُونَ بِآيَاتِ اللَّهِ وَحَاقَ بِهِمْ مَا كَانُوا يَسْتَهْزِئُونَ۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا، اے مکے دے لوگو، جڑے اختیار، جڑے اقتدار، جڑیاں حکومتاں میں پہلیاں قوماں نو دے چکیاں، وہ تواڈے کو حکومتاں ہے ہی کوئی نہیں۔ تسی انہاں دے مقابلے جے بہت ہی کمزور جے۔ انہاں نو اسی اکھاں بھی دتیاں، دل بھی دیتے، انہاں نو کان بھی دیتے، لیکن انہاں دی اکھاں، انہاں دے کان، انہاں دے دل انہاں نو فائدہ نہ دے سکے۔ انہاں نے میریاں ایتاں دا انکار کیتا تے اسی انہاں نو ہلاک کر دیتا۔
کس وجہ تو کہ اللہ دی آیات دے نال مذاق کردے سی جویں تسی مذاق کردے. صرف قرآن کو متنفر ہی نہیں سی کردے بلکہ قرآن دے نال استہزاء مذاق کردے سن. اے سارے حربے استعمال کیتے تے پھر بھی قرآن دی دعوت نو روک نہ سکے. قرآن دی دعوت نو او دی اشاعت نو او دی نشریات نو لوگاں دے دلاں دے اندر پھر قرآن نے جگہ بنائی. لوگ دڑا دڑ قرآن سن رہے نے, سمجھ رہے نے, قرآن دے دیوانے ہو رہے نے, پروانے ہو رہے نے, دنوں دن اسلام ود رہے ہیں. پھر انہوں نے ایک اور حربہ استعمال کیتا. وہ کیڑا حربہ کہ قرآن سنو ہی نہ, محمد کریم صلی اللہ علیہ وسلم دی بات سنو ہی نہ. جڑا قرآن سناندا انہوں سماعت نہ کرو. اللہ رب العالمین نے اینا دے اس حربے میں قرآن دے اندر ذکر فرمایا. رب العالمین ارشاد فرما دے نے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَذَا الْقُرْآنِ وَالْغَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ. اللہ فرما دے انہوں نے کیا قرآن نہ سنو گمراہ ہو جاؤ گے. قرآن نو نہ سنیا جے باپ دادا دے دین دے دشمن بن جاؤ گے, گمراہی دے اندر نکل جاؤ گے. جدو قرآن پڑھیا جائے شور پر پڑھو, واویلا کرو, شور مچاؤ کہ قرآن دہشت گرد کتاب ہے, قرآن جڑی ہے دہشت سکھاندی ہے. شور پاؤ تاکہ کوئی بندہ ایدی تعلیم تے کان نہ ترے, کوئی بندہ ایدی تعلیم نو سمجھن دی کوشش نہ کرے. لیکن اللہ رب العالمین نے جنوں غلبہ دینا ہوئے اللہ رب العالمین انہوں غلبہ دے کے اٹھتا. اللہ رب العالمین جس چیز نو بلند کرنا چاہے اللہ رب العالمین بلند کر دیندہ. انہاں لوگاں نے بڑیاں کوششاں کیتیاں کافراں نے کہ انہیں جناب والا قرآن نو تبدیل کر دیتا جائے, انہوں بند کر دیتا جائے, انہوں ختم کر دیتا جائے. برطانیہ دا ایک وزیر او دا بیان آیا, وہ کہنے لگا مسلمانہ تے تسی غلبہ نہیں پا سکدے, تسی مسلمانہ تے غالب نہیں آ سکدے, انہاں دے دلاں وچوں اسلامی تہذیب نہیں کر سکدے. اگر انہاں دے غلبہ پانا ہے تے قرآن نو ختم کر دے, قرآن نو مٹا دیو, قرآن نو ختم کر دیو. اگر قرآن نو ختم نہیں نہ کر سکدے کم از کم اینا کوئی کام کرو کہ جدی وجہ تو مسلمان قوم قرآن دے نال ایندا دا تعلق ہی کمزور ہو جائے. یہ سربے دے اندر وہ کامیاب نے, یہ سربے دے اندر وہ کامیاب نے. اللہ رب العالمین نے اس قرآن نو نازل فرمایا, کافرہ نے انہاں دی ایدی بے حرمتی کیتی, ایدی توہین کیتی. ایک آج نہیں کہ سویڈن والے نے ہائی لینڈ والے نے انہوں ساڑ دیتا, انہوں پاڑ دیتا قرآن نو. حضرات شروع تو چلے آ رہے ہیں. امریکیاں نے جڑا گوادا نمبر دے اندر جیل بنائی ہے, یہ دے اندر قرآن دی بے حرمتی ہوندی رہی. صرف قیدی مسلمانوں نو ذہنی طور تے ٹارچ کرنے واسطے, ذہنی طور تے اذیتاں تکلیفاں پہنچان واسطے امریکی فوجی قرآن نو تھلے سٹ کے اتے ڈانس کر دے رہے. امریکی فوجیاں نے قرآن دے ورقیاں نو فلش دے اندر سٹیا. امریکی جناب والا فوجیاں نے قرآن نو پھاڑ کے اتے اپنے کتیاں نو چلایا, ٹیشو دے طور تے استعمال کیتا. ایک پکچراں, ایک تصویراں نیٹ تے آئیاں لوگاں نے ویکھیاں. اور ساڑھے بڑے سادہ لوگ انسان کہندے کہ امریکی لوگ بڑے اصول پسند نے. وہ کیڑا اصول پسند ہے, کیڑے کچھ اچھے لوگ نے کہ جڑے دوسرے دی مذہب دی کتاب نو برداشت نہ کر. کدی مسلمانہ بارے سنیا کہ مسلمان نے انجیل نو ساڑیا ہوئے؟ کسے مسلمان دے باری کدی سنیا کہ مسلمان نے کسے جناب اللہ ہندو دی کتاب نو ساڑیا ہوئے, سکھاں دی کتاب نو ساڑیا ہوئے, یہودیاں دی کتاب نو ساڑیا ہوئے؟ اگر اس چیز نو ویکھیا جائے تو سب تو زیادہ روادار اور سب تو زیادہ امن پسند اگر کوئی انسان دنیا تے ہے گا تو صرف مسلمان. یہ حقیقت ساڑی اکھاں دے سامنے نہیں ہوندی. اسی امریکیاں دی تعریف کران گے, امریکیاں نو چنگا سمجھاں گے, رواداری مسلمانہ دے اندر ہے.
दूजिया दे मजहबी जनाबे वाला किताबां दा अदब एहतराम मुसलमानां दे अंदर है, फिर भी असी काफरां नूं चंगा कहने, ईसाइयां नूं चंगा कहने, यहूदियां नूं चंगा कहने, हिंदुआं नूं चंगा कहने कि जेड़े आए दिल कुरान और साहबे कुरान दी बेहुरमती करते ने, तौहीन करते ने। हजरात अल्लाह रब्बुल आलमीन ने इस कुरान की हिफाजत का जिम्मा लिया। बेशक ये जिवें मर्जी करते रहन, कुरान नूं फाड़न, इनू खत्म करन दी जनाब वाला कोशिश करन। बरतानिया जो इत्थे हुकूमत करता सी उदों भी उन्होंने कोशिश की कि कुरान खत्म कर दिते जान, कुरान नूं जनाब वाला खत्म कर दिता जाए, इस्लाम की मुहब्बत, इस्लाम का नाम खत्म हो जाएगा। मस्जिदां चो कुरान उठा ले, छापे खाने बंद कर दिते, दुकाना तो कुरान उठा ले कि कुरान खत्म कर दिता जाए। एक अंग्रेज मस्जिद को गुजरिया, मस्जिद के अंदर अंधेरा गुप, रात का टाइम है, एक नबीना हाफिज़े कुरान और कुरान पढ़ी जा रहे। वो जाके कह लगा वर्कियां वाला गत्तियां विच जिहड़ा दो कुरान है, दो गत्तियां विच कुरान है, वर्कियां विच जिहड़ा कुरान है ये तो खत्म कर लवांगे, मुसलमानों के सीनियां विचों किवें खत्म करांगे? मुसलमानों के दिलों विचों कुरान नूं किवें खत्म किया जाएगा? हज़रात अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया, इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। इस कुरान नूं असी नाज़िल कीता है, इहदी हिफाजत करना अल्लाह फरमांदे ने ये भी साडी जिम्मेदारी है। और जिहदी हिफाजत की जिम्मेदारी अल्लाह लै लवे, जिहदी हिफाजत की जिम्मेदारी अल्लाह रब्बुल आलमीन लै लवे, ओनू कोई मिटा नहीं सकता, ओनू कोई खत्म नहीं कर सकता, ओनू जनाबे वाला कोई नीचा नहीं दिखा सकता। अल्लाह रब्बुल आलमीन दी किताब एदी असमत क्या है, एदी शान क्या है, और अल्लाह रब्बुल आलमीन दी किताब जड़ी है, इस किताब दी असमत की शान की है, और एदी बेहुरमती जड़ी हो रही है, इन हालात दे अंदर साडी जिम्मेदारी की है। इंशाअल्लाह मुख्तसर वक्त दे अंदर इस बात पे गुफ्तगू करांगे कि कुरान दी असमत की है ते इन्हां मौजूदा हालात दे अंदर साडी जिम्मेदारी की है। आओ जरा समात करो, अल्लाह रब्बुल आलमीन दे कुरान दी अजमत की है। एक कुरान दी अजमत सब तो बड़ी अजमत यही है कि इनू अल्लाह रब्बुल आलमीन ने नाज़िल फरमाया। इस तो बड़ी अजमत की हो सकती कि जिस किताब नू अल्लाह रब्बुल आलमीन ने खुद नाज़िल फरमाया होवे। सब तो बड़ी अजमत है। सूरह यूनुस पढ़ के देखो, रब्बुल आलमीन फरमा रहे ने, वमा काना हाज़ल कुरान अन युफ्तरा मिन दुनिल्लाहि वलाकिन तस्दीक़ल्लज़ी बैन यदैहि व तफ़सीलल किताबि ला रैब फ़ीहि मिन रब्बिल आलमीन। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया, दुनिया वालेओ ये कुरान दी शान है, कुरान दी शान। कुरान एक ऐसा कलाम है जिहड़ा अल्लाह दे सिवा कोई नहीं बना सकदा। रब्बुल आलमीन ने फरमाया, मा काना हाज़ल कुरानु अन युफ्तरा मिन दुनिल्लाहि। अल्लाह फरमाते कुरान दी ये शान ला, अल्लाह दे सिवा इस कुरान को, इस कलाम नू कोई नहीं बना सकदा। वलाकिन तस्दीक़ल्लज़ी बैन यदैहि, ये कुरान ओ किताब है जड़ियां पहलियां किताबां दी तस्दीक करने वाली है। व तफसीलल किताबी, लोहे महफूज दी जनाबे वाला तफसील नो बयान करने वाली है। ला रैब फ़ीहि मिन रब्बिल आलमीन। अल्लाह फरमाते ने रब्बुल आलमीन दी तरफों इहदा नाज़िल होना, इहदे अंदर कोई शक नहीं। ये रब्बुल आलमीन ने कुरान नो नाज़िल फरमाया। दूसरे कुरान दी अज़मत की है, सिर्फ अल्लाह ने इन्हों नाज़िल ही नहीं फरमाया, अल्लाह ने फरमाया ये मेरे बोल ने, मेरा कलाम जे, ये मेरे बोल ने, मैं बोले ने, ये मेरे अल्फाज ने, मेरा कलाम जे। रब्बुल आलमीन दा कुरान है। सूरह तौबा, व इन अहदुम मिनल मुशरिकीन इस्तजारका फाजिरहु हत्ता यस्मा कलाम अल्लाह। रब्बुल आलमीन ने फरमाया, मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगर कोई मुशरक बंदा तुहाडे कोल आके बना मंगे ना, तुहाडे कोल रहना चाहे ते उन्होंने अपने कोल
مہمان بنا کے رکھو مسجد دے اندر انہوں رکھو نا تاکہ جدو تسی جماعت کراو مغرب دی عشاء دی جماعت کراو جدو تسی فجر دی جماعت کراو نا قرآن دیاں تلاوتاں کرو تے اے مشرک بندہ اللہ دے کلام نو سن لوے جدو اللہ دے کلام نو سنے گا اللہ دے دل دی دنیا تبدیل کر دوے گا اگر کوئی مشرک بندہ توڑ کو آنا چاہتا پناہ منگتا ہے مہمان رہنا چاہتا ہے سوڑیا انہوں نے اپنے مسجد دے اندر رکھو انہوں ٹھہراؤ اپنے کول اللہ دا قرآن سناؤ انہوں دین دی دعوت دیو تے اللہ نے کی فرمایا کلام اللہ یہ اللہ دا کلام ہے صرف اللہ نے نازل ہی نہیں کیتا بلکہ اللہ دے بول نے اللہ دیاں بولیاں قرآن نے اللہ دی گفتگو رب العالمین فرماندے قرآن ہے قرآن اللہ دی بہت بڑی عظیم نعمت ہے رب العالمین دا قرآن اللہ ارشاد فرما رہے ہیں وَذْكُرْ نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ وَمَا أَنزَلَ عَلَيْكُمْ مِنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ يَعِظُكُمْ بِهِ سورہ بقرہ اللہ رب العالمین فرماتے ہیں وَذْكُرْ نِعْمَةَ اللَّهِ وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ او ایمان والے اللہ دی نعمت نو یاد کرو جڑی تواڈے اوتے نازل فرمائی اللہ دی نعمت قرآن لا صرف اللہ نے نازل ہی نہیں کیتا صرف اللہ دے بول ہی نہیں اللہ فرماندے تواڈے اوتے بہت بڑی اللہ دی نعمت قرآن صرف اللہ نے نازل ہی نہیں کیتا اللہ دا کلام ہی نہیں بلکہ بہت بڑا انعام ہے اللہ رب العالمین دا قرآن رب العالمین فرماندے نے صرف نعمت ہی نہیں صرف انعام ہی نہیں رب العالمین نے انہوں بنایا اللہ فرماندے نے اللہ نے انہوں برکت دا باعث بھی بنایا انہوں پڑھنا والا بھی بجنا والا برکت والا انہوں پکتے عمل کرنا والا بھی برکت والا انہوں سنن والا بھی برکت والا بن جائے گا کیونکہ کتاب ہی باعث برکت دا صورت نام اللہ فرماتے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ رب العالمین نے فرمایا ایک کتاب جنہوں اسی نازل فرمایا ہے یہ برکت کتاب ہے برکتاں والی کتاب ہے نا جڑی کتاب برکتاں والی ہوئے گی جڑا انہوں پڑھے گا تو وہ بھی برکتاں والا ہوئے گا جڑا انہوں سمجھے گا بھی برکتاں والا ہوئے گا جڑا ایتے عمل کرے گا تو بھی برکتاں والا ہوئے گا جڑا ایدی اشاعت کرے گا وہ بھی برکتاں والا ہوئے گا جڑا ایدی دعوت دے گا بھی برکتاں والا ہوئے گا یہ برکتاں والی کتاب ہے دنیا اور آخر دیا برکتاں اگر اسی حاصل کرنا چاہتے ہیں تو رب العالمین نے نال ارشاد فرمایا فَاتَّبِعُوهُ ایدی پیروی کرو جو ایدی اندر لکھے ہے وہ دیتے عمل کر لو نا اللہ دی آسمانہ تو رحمتہ نازل ہو جان گیا آؤ نہ میرے ویرو صرف برکت ہی نہیں اے دنیا دے اندر جڑی اندھیر نگری بچی ہوئی ہے نا اللہ فرماتے نے اگر اس اندھیر نگری دے اندر روشنی لینا چاہتے ہو نا اے دے اندر روشنی لیانا چاہتے ہو تے اللہ رب العالمین دا قرآن نور بھی ہے نا رب العالمین سورہ نساء دے اندر فرماتے نے یا ایوہ الناس قد جاتکم برہار من ربکم وانزلنا الیکم نورا مبینا رب العالمین نے فرمایا ایمان والے ہو یہ صرف برکت ہی نہیں کہ انہوں برکت واسطے رکھنا ہے اے جڑی اندھیر نگری وجی ہوئی ہے نا انسانیت گناہاں دے اندر لتھڑی ہوئی ہے نا انسانیت شرک دے اندر ڈبی ہوئی ہے انسانیت کفر دے اندھیرے دے اندر نا گناہاں دے اندھیرے دے اندر نا انہاں نو قرآن دی دعوت دیو قرآن انہاں نو سناؤ قرآن انہاں دے سامنے پیش کرو نا یہ روشنی ہو جائے گی توحید دی روشنی پھیل جائے گی سنت دی روشنی پھیل جائے گی نیکیاں دی روشنی پھیل جائے گی قرآن نو پڑھو بھی انہوں سنو بھی انہوں سمجھو تو بعد اتے عمل کرو انشاءاللہ دیر نگریاں ختم ہو جان گیاں ظلم و زیادتیاں ختم ہو جان گیاں امن و سکون آ جائے گا ظلم و زیادتی ختم ہو جائے گی نا رب العالمین نے فرمایا روشنی نا آؤ نہ میرے بیرو قرآن ایک ایسی کتاب ہے جس دے اندر ایک حرف دی بھی تبدیلی نہیں ہو سکتی ایک حرف دی تبدیلی ایک آیت دی تبدیلی قرآن نو بدلنا قرآن نو ختم کرنا تے بڑی دور دی بات ہے حضرات یہ دے اندر ایک نقطے دی تبدیلی نہیں ہو سکتی یہ دی مثال بیان کرا حجاج بن یوسف
جنہوں طریق صفا دے نام تو جہاں یاد کر دیئے کہ بڑا خون ریز بندہ سی، بڑا ظالم حکمران گزرے حجاج بن یوسف، ظالم ضرور سی لیکن غیرت مند سی، ساڑھے جے حکمرانہ والا بے غیرت نہیں سی بلکہ غیرت مند انسان سی۔ انہیں اپنے دور دے اندر ایدے ہوتے زیر زبرہ لوائیاں۔ سورت کہف دے اندر موسیٰ علیہ السلام دا تے ذوالقرنین، موسیٰ علیہ السلام دا تے خضر رحمت اللہ علیہ دا واقعہ ذکر آندہ ہے۔ 16 میں سپارے جدو واقعہ جاندہ ہے نا، اتھے ایک بستی وچ گئے، انہاں بستیاں والیاں کلو کھانا منگیا، جدو انہاں کلو کھانا منگیا نا، انہاں نے کھانا دین تو انکار کر دیتا، دوہاں بزرگانوں کھانا دین تو انکار کر دیتا۔ ہون اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دور ویچ یہ بستی والے لوگ مسلمان ہو گئے، جدو سورہ کاف دے اندر اپنے وڈیریاں دی گل پڑھی نا، یہ بڑی شرمساری ہوئی کہ دو نیک بزرگ اللہ دے نبی وہ ساڑی بستی دے لوگاں دے کول آئے، ساڑے وڈیریاں نے انہاں دی مہمان نوازی نے کی دی، کنی شرم والی گل لے، وہ تھے لفظ دلنے فَأَبَوْ، اباؤ بعد تھلے ایک نکتہ ہے، وہ حجاج بن یوسف کو لائے کہنے لگے زیر زبران لگ رہی ہیں، تسی ادھا کرو جدے اباؤ دا لفظ دینا اتاؤ کر دیو، تھلے ایک نکتہ ہے، دو نکتے دے دے تو اتے دے دیو، تھلوں ختم کر دیو۔ حجاج بن یوسف کہنے لگا یہ نہیں ہو سکتا، اس قرآن دے اندر ایک نکتے دے بھی فرق نہیں، قیامت آ سکتی ہے، انہوں مٹان والے مٹ سکتے نے، ختم کرنے والے ختم ہو سکتے نے، لیکن قرآن نہیں مٹے گا، قرآن ختم نہیں ہوئے گا، ایدی ایک زیر زبر اور نکتے دے اندر کوئی بندہ تبدیلی نہیں کر سکے گا۔ رب العالمین نے ارشاد فرمایا دنیا والیوں ایک قرآن نو تبدیل نہیں کیتا جا سکتا، کیونکہ ذمہ داریاں میں رب العالمین نے اٹھائیاں نے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ رب العالمین نے فرمایا لوگو انہوں نازل میں کیتا ہے، انہوں اتاریا میں الہ، ذمہ داری بھی میں لے رہا، یہ دی حفاظت یہ دے اندر تبدیلیاں نہیں ہو سکتیاں نا۔ آؤ نا میرے ویرو رب العالمین دا قرآن و قرآن الہ جی دے اندر باطل نہیں آ سکتا، انسان قرآن تے عمل کرے، قرآن نو سمجھے، قرآن نو پڑھے لا، باطل تے نہیں جائے گا، حق تے روے گا۔ لا یاتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل من حکیم حمید۔ حضرات قرآن نو پڑھے ہونا، قرآن پڑھو گے تے قرآن سیدوانو سیدھے رستے دے چلائے گا، ہدایت والے رستے دے چلائے گا، گمراہی دیاں پک ڈنڈیاں بھی قرآن توانو دس دوے گا، گمراہ کون جڑے عقیدے نے او دی بھی قرآن رہنمائی کرے گا، جڑے باطل عقیدے نظریات نے انہاں دی بھی رہنمائی کرے گا۔ انہاں عقیدیاں کلو بچ جاؤ، انہاں رہنمائیاں کلو بچ جاؤ نا میرے آویرہ، قرآن دسے گا ایسا ہی راستہ الہ، ایسا ہی عقیدہ تے ایسا ہی نظریہ الہ۔ قرآن ایک ایسی کتاب الہ جدے اندر کوئی ایسی گل نہیں جدے اندر بندہ سمجھے کہ ٹیڑی گل بیان ہوئی ہے، اس گل دے اندر کسی قسم دی کجی پائی جاندی ہے نا۔ رب العالمین نے ارشاد فرمایا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر باسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لہم اجرا حسنا۔ اللہ نے فرمایا اس قرآن نو اسی نازل فرمایا ہے، اپنے بندے دے اوتے نازل فرمایا ہے، اس قرآن دے اندر کسی قسم دا ٹیڑھ پن نہیں، یہ دے اندر کسی قسم دی کجی نہیں، قیما یہ بالکل سیدھا رستہ دکھان والا ہے، معتدل رستہ بتان والا ہے، لوگاں دی اصلاح کرنے والا ہے، لوگاں نو صحیح کرنے والا الہ۔ اور ایمان والے جڑے لوگ نے الہ انہاں نو اللہ رب العالمین خوشخبریاں دیندے نے، انہاں دے ایمان تے نیک عمل دے بدلے اللہ رب العالمین بہترین اجر عطا فرمائے گا۔ کوئی ٹیڑھ پن، کوئی کجی، کوئی کجروی اس قرآن دے اندر تو آنو نہیں ملے گی۔ صحیح رستہ، سیدھا رستہ، صراط مستقیم اللہ رب العالمین دا قرآن دسے گا لوگانو۔ آؤ میرے بھائیو ذرا غور کرے آجے، ساری دنیا دے لوگ مل کے بھی قرآن جیسی کتاب نہیں بنا سکتے،
پوری دنیا دے لوگ، صرف لوگ ہی نہیں، اللہ نے فرمایا جن بھی رل جان انہاں دے نال تے یہو جہا کلام نہیں بنا سکتے۔ بڑے بڑے ادیب، بڑے بڑے شاعر، بڑے بڑے فلاسفر دنیا تو گزرے نے، اس وقت بھی موجود نے جنہوں نے اپنی زبان دے اوتے بڑا ناز ہے کہ میں بڑا گلکار بندہ۔ اللہ رب العالمین نے فرمایا پوری انسانیت جمع ہو جائے، ان جن بھی انہاں دے نال مل جان، رل کے سر جوڑ کے بیٹھ جان، جہو جہا میں کلام نازل فرمایا ہے یہو جہا کلام نہیں بنا سکتے۔ اور اللہ دا چیلنج قیامت تک ہے۔ اس وقت کافر لوگ جنہیں قرآن دے مخالف موجود نے نا، شاید کافر کٹھی ہو گئے کلام یہو جہا بنا سکتے، لیکن انہوں نے جرت نہیں۔ اللہ دا چیلنج قیامت تک ہے۔ اگر کافر سمجھ دینے، عیسائی سمجھ دینے، یہودی سمجھ دینے، ہندو سمجھ دینے، کافر بدھ مت سمجھ دینے، یا دہریے سمجھ دینے، بے دین جڑے لوگ نے کہ اللہ دا کلام نہیں، اللہ دا قرآن انہوں نے کھلا اس ٹائم بھی چیلنج کر رہا کہ ہو جا کلام بنا کے بکھاؤ، لے آؤ کلام ہو جیا۔ اگر اللہ دا کلام ہی نہیں، رب العالمین دا قرآن، اللہ رب العالمین ارشاد فرما رہے ہیں سورہ بنی اسرائیل، کل ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ رب العالمین فرماتے ہیں دنیا جہان دے لوگوں اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو نا، دنیا جہان دے جنہاں نو بھی کہہ دیو، دنیا جہان دے انساناں بھی کہہ دیو نا، سارے اکٹھے ہو جاؤ، سارے جمع ہو جاؤ، سر جوڑ کے بیٹھ جاؤ نا، یہو جہا کلام بنا کے بخاؤ نا، یہو جہا جناب والا کلام پیش تے کرو نا، لا یاتون بمثلہ۔ اللہ نے فرمایا ہرگز نہیں پیش کر سکن گے، اگر سے سارے جمع ہو جان، سارے مشورہ کر لین، اپنی اپنی کوششاں کر لین، اپنی اپنی طاقتاں تے ذہناں نو استعمال کر لینا، یہو جہا کلام نہیں بنا سکن گے۔ میرے آویراں اے تے اج دے دور دے لوگ نے نا، میرے آویراں اس تو پہلا ذرا پیچھے جو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر سبا معلقہ ایک کتاب ہے، او دے اندر پہلے پرانے عرب لوگاں دی شاعری موجود ہے، اور عرب لوگ اپنی زبان دے اندر بڑے فصاحت، بڑے بلیغ سن، بڑے فصیح، بڑے بلیغ۔ انہاں دے اندر ایک شاعر گزریا لبید نامی، ایک موقع تے اوکاز دے بازار دے اندر انہیں لوگاں دے مجمع دے سامنے ایک شعر پیش کیتا اپنا، بڑے بڑے شاعر اتھے موجود سن۔ وہ شاعر اس شعر دی فصاحت اور بلاغت نو ویکھ کے لبید دے سامنے سجدہ ریز ہو گئے سے کہ اوہو جہا کلام اج تک اسی نہیں ویکھیا، انہاں بلیغ اور انہاں فصیح شعر۔ انہاں نے او دا شعر بیت اللہ دے وچ لٹکا دیتا۔ ایہو لبید جدو مسلمان ہویا نا کلمہ پڑھ کے انہیں شعر و شاعری چھڑ دیتی۔ لبید نو پوچھنے والے نے پوچھیا کہ لبید بہت بڑا تو شاعر سی، شعری کیوں، شعر کہنا کیوں چھڑ دیتے؟ کہنے لگا قرآن دے ہوندیا شعر دی لوڑ ہی کوئی نہیں میرے دی، اس قرآن نالو زیادہ فصیح بلیغ میں کہہ ہی نہیں سکتا۔ عربی زبان دا بادشاہ اللہ رب العالمین دے قرآن نو جدو سنیا، اللہ دے قرآن نو جدو پڑھیا تے اللہ رب العالمین دے قرآن دی بلاغت و فصاحت دے سامنے سر جھکا دیتا۔ یہو جہا کلام بنانا، اللہ فرماندے پوری انسانیت جمع ہو جائے، اکٹھی ہو جائے، یہو جہا کلام نہیں بنا سکتی۔ آؤ نہ میرے ویرو، قرآن ایک ایسی کتاب ہے جڑے دلاں نو بہار نصیب کر دیے، دلاں دی بہار قرآن دے نال آندی ہے، دلاں دا سکون قرآن دے نال آندا ہے، دلاں نو اطمینان اللہ رب العالمین دے قرآن نال آندا ہے۔ سنن دارمی دے اندر حدیث سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان الرجل الذي ليس في قلبه شيء من القرآن كبيت الخراب۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او انسان جدے دل دے اندر قرآن دا تھوڑا جہا حصہ بھی یاد نہیں، او ایویں جویں ویران کارے اجڑیا ہویا کر، وہ دل اجڑیا ہوا کار ویران کر کے جدے دل دے اندر تھوڑا جا بھی قرآن یاد نہیں،
تے قرآن دے گھر دے اندر رونق اس سینے دے اندر رونق کدوں آئے گی، دلوں دے اندر بہار کدوں آئے گی؟ جدو قرآن پڑھے گا انسان۔ اللہ دے نبی سے اشارہ کر دیتا دلوں دی بہار قرآن دے اندر ہے، قرآن دلوں دی بہار ہے۔ اللہ رب العالمین دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث سماعت فرماؤ نا، قرآن ایک معجزہ اللہ رب العالمین دا۔ معجزہ کینوں کہندے نے؟ جتوں عقل عاجز آ جائے، انسان عاجز آ جان وہ جی چیز پیش کرن تو انہوں معجزہ کیا جاندہ۔ موسیٰ علیہ السلام دا سوٹا سپ بن گیا، بہت بڑا اژدہا، یہو جہا سوٹے دا سپ بنان والا کوئی انسان نہیں ہوگا، سارے عاجز آ جان گے کہ یہو جہا اسی نہیں بنا سکتے۔ دریا نے راہ دے دیتے، انسان ایسا کام نہیں کر سکتا۔ یعنی معجزہ انہوں کہندے ہیں کہ جیدے کولوں ہر بندہ عاجز آ جائے کہ یہو جہا کام اسی نہیں کر سکتے۔ ایک قرآن معجزہ اللہ رب العالمین دا۔ صحیح بخاری دے اندر حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، یہو جے معجزات نو ویکھ کر کے موسیٰ علیہ السلام دا سوٹا، موسیٰ علیہ السلام دا دریا تو پار کر جانا، عیسیٰ علیہ السلام دا جناب والا بیمار لوگاں نو ہاتھ پھیرنا شفا مل جانا، عیسیٰ علیہ السلام دا مردیاں نو زندہ کرنا، یہ سارے معجزے نے لا انہاں پیغمبراں دے یہو جے معجزے دے کر کے لوگ جناب والا سمجھ جاندے کہ وقت دا نبی ہے، او دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے معجزے نو ویکھ کر کے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ما من الانبیاء نبی الا اوتی ما مثلہ آمن علیہ البشر۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نبیاں وچوں کوئی نبی ایسا نہیں جنہوں اللہ نے کوئی ایسا معجزہ نہ دیتا ہوئے جنہوں ویکھ کر کے لوگ مسلمان ہوندے ہونا، لیکن جنہ نبیاں نو معجزات ملے، نبی چلا گیا تے معجزات بھی او دے نال ہی چلے گئے، او دے اثرات بھی نال چلے گئے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے صحابہ اکرام، اللہ رب العالمین منو جڑا معجزہ عطا فرمایا ہے، انما کان الذی اوتیت وحیا اوحى اللہ الی فارجو ان اکون اکثرهم تابعا یوم القیامت۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ نے جڑا مینوں معجزہ دیتا جا گیا ہے نا، وہ اللہ نے وحی والا معجزہ دیتا ہے۔ وحی کی ہے جڑی اللہ دی طرفوں نازل ہوندی ہے، جبرائیل علیہ السلام لے کے آندے نے اللہ دا قرآن۔ اللہ نے مینوں معجزہ ایسا دیتا ہے کہ میں دنیا تو چلا جاواں گا، یہ معجزہ بعد دے اندر بھی رہے گا، لوگ اس قرآن نو پڑھ کے سمجھ کے مسلمان ہوں گے۔ اور اسی ویکھ نہیں رہے گورے انگریز عیسائی بے دین اس قرآن نو پڑھ رہے نے تے ایدی حقیقت نو سمجھ کے تے مسلمان ہو رہے ہیں۔ آپ نے فرمایا مینوں اللہ رب العالمین نے معجزہ عطا فرمایا، وحی ہے، وحی الہی قرآن پاک ہے، اے معجزہ اللہ نے مینوں عطا فرمایا جدے اثرات بعد دے اندر رہن گے، قیامت تک اثر رکھے گا معجزہ۔ اس معجزے نو، اس کلام نو دیکھ کر کے لوگ مسلمان ہوں گے، اینو پڑھ کے اینو سمجھ کے لوگ اسلام دے دائرے دے اندر داخل ہون گے، قیامت تک یہ معجزہ رہے گا۔ اس واسطے میری امت قیامت والے دن انہاں دی تعداد سارے نبیاں نالوں زیادہ ہوئے۔ اے معجزہ اللہ رب العالمین دا قرآن جیڑا پوری انسانیت نو اللہ نے عاجز کر دیتا ہے۔ اللہ رب العالمین نے قرآن نو برکت بنایا، معجزہ بنایا، قرآن دیا حفاظتاں خود کیتیاں نے۔ رب العالمین نے فرمایا دنیا والے ہو صرف برکت ہی نہیں حاصل کرنی، اس قرآن دے اندر اللہ نے شفا بھی رکھ دیتی ہے نا، توانیاں بیماریاں دی شفا، جسمانی بیماریاں دی شفا بھی دے اندر موجود ہے، روحانی بیماریاں دی شفا بھی دے اندر موجود۔ سورہ یونس اللہ فرما رہے نے، یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا، اے ایمان والےو، اے لوگو، دنیا جہان دے لوگو، تواڈے کول ایک بڑی نصیحت آ گئی ہے، تواڈے
رب دی طرفوں وشفاء اے شفا بھی لما فی الصدور جڑے سینیاں دے روگ نیلا سینے دے اندر نظریہ شرک والا سینے دے اندر نظریہ کفر والا سینے دے اندر نظریہ رسم و رواج والا بدعات والا انہاں دے واسطے شفا اللہ رب العالمین دا قرآن آیا ہے جسمہ دے اندر بیماریاں آ گئیاں رب العالمین دا قرآن شفا بن کے آیا ہے لا میرے اویرا صحابہ اکرام نے سب دے ڈنگے بندے نو دم کیتا قرآن پڑھ کے اللہ نے شفا دے دیتی صحابہ اکرام نے ایک پاگل بندے نو دم کیتا اللہ نے انہوں شفا دے دیتی یہ روحانی بھی شفا دے اندر اللہ نے رکھی ہے جسمانی شفا بھی اللہ رب العالمین نے دے اندر رکھی ہے نا آؤ نا میرا ویرا جڑا بندہ قرآن نو پڑھے گا یاد رکھیں جے گمراہ نہیں ہوئے گا صرف تلاوت نہیں کرنی صرف لفظ ہی نہیں پڑھنے یہ ترجمہ بھی پڑھنا انہوں سمجھنا بھی ہے نا جڑا سمجھے گا ترجمہ پڑھے گا یاد رکھیں جے بندہ گمراہ نہیں ہو سکتا صحیح مسلم دے اندر حدیث موجود ہے زید بن ارقم رضی اللہ تعالیٰ نے فرماتے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن ساڈے وچ کھڑے ہوئے آپ نے خطبہ ارشاد فرمایا کس جگہ تے ہوتے خوم جگہ دے ہوتے خوم دا چشمہ اس چشمے دے کول اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا مکے تے مدینے دے درمیان ایک جگہ ہے اس جگہ تے کھڑے ہو کے آپ نے خطبہ ارشاد فرمایا اللہ دی حمد بیان فرمائی اللہ دی ثنا بیان فرمائی نصیحت کیتی دے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ صحابہ کو نصیحتاں کیتیاں اور آخر دے آپ نے فرمایا یا ایھا الناس انا بشر یوشکو ان یاتی رسول ربی فاجیبا اللہ دے نبی نے فرمایا لوگو میں بھی انسان ہاں ایک دن آ جانا ہے اللہ دا فرشتہ میرے کول بھی آ جانا ہے تے میں بھی اللہ کول چلے جانا ہے ایک دن آئے گا اللہ دا فرشتہ آئے گا میں لین واسطے میں او دے جان دے ہوتے لبیک کہاں گا کہ میں جان واسطے تیار ہاں اللہ دے نبی نے ارشاد فرمایا انا تارکم فیکم ثقلین اولہما کتاب اللہ اللہ دے نبی نے فرمایا بہت ہی دو عظیم چیزاں میں تواڈے اندر چھڈ کے جا رہا پہلی چیز کیڑی اللہ نے نبی نے فرمایا کتاب اللہ اللہ دی کتاب فیہ الہدا والنور اس کتاب دے اندر ہدایت بھی ہے روشنی بھی ہے لا آپ نے فرمایا خذوا الکتاب اللہ واستمسکوا بہ آپ نے فرمایا اللہ دی کتاب دے اوتے عمل کرو اینو مضبوطی نال پکڑ لو نا وحب علی کتاب اللہ وحث علی کتاب اللہ ورغب فیہ اللہ دے نبی نے اللہ دی کتاب دے بارے دے اندر سانو بھاریا تے رغبت دلائی اللہ دے نبی فرماتے نے دوسری چیز کیڑی ہے نا وَأَهْلُ بَيْتِي أُذَكِّرُكُمْ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمْ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمْ فِي أَهْلِ بَيْتِي لوگوں میرے اہل بیت دے بارے دے اندر اللہ کو ڈرے آجے میرے اہل بیت دے بارے اندر اللہ کو ڈرے آجے میرے اہل بیت دے بارے اندر اللہ کو ڈرے آجے نا ایک اللہ رب العالمین دا قرآن ہے جدے اندر ہدایت بھی اللہ نے رکھی ہے روشنی بھی اللہ رب العالمین نے رکھی ہے تے میرے اہل بیت دے بارے دے اندر اللہ کو ڈرے آجے نا ایسا عمل نہ کرے آجے جتنا اہل بیت دی بے ادبی تے گستاخی ہو جائے آپ نے فرمایا ہدایت نور روشنی اللہ رب العالمین دی کتاب ہے اللہ رب العالمین دا قرآن ہے جیڑا بندہ انہاں دو جنہ اس کتاب تے قائم رہے گا جیڑا بندہ اس کتاب نو پڑھے گا سمجھے گا عمل کرے گا گمراہ نہیں ہو سکتا آؤ نے میرے ویروں قرآن کیڑی کتاب اعلان قرآن ایسی کتاب ہے جن اللہ رب العالمین نے جدے اندر ہر چیز دنیا دی بیان کر دیتی ہے نا اللہ رب العالمین نے انسان دی واسطے فائدے والی ہر چیز نو بیان کر دیتا نقصان والی ہر چیز نو اللہ رب العالمین نے بیان کر دیتا ہر قسم دا نقصان والا عقیدہ بیان کیتا بربادی والا عقیدہ نظریہ بیان کیتا اور حفاظت والا جڑا عقیدہ وہ بھی اللہ رب العالمین نے بیان کیتا ہر عمل بیان کیتا جڑا انسان نو ہلاک کر سکتا ہے ہر عمل بیان کیتا جڑا انسان نو جناب والا عزت وقار عطا فرما سکتا ہے لا اللہ رب العالمین دی قرآن دے اندر ساری گلاں موجود نے لا
अच्छे अमल भी बताए। अल्लाह रब्बुल आलमीन ने बुरे अमलों की निशानदेही की, इहदे कोलों बच के रहा जे ना। आओ ना मेरे वीरो, इन्हां हालात दे अंदर जिन्हां हालात दे अंदर बेहुरमती हो रही है कुरान दी, सब तो पहला जिम्मेदारी वक्त दे हुक्मरानां दी है कि वक्त दे हुक्मरान सारे इस्लामी मुमालिक इन्हां दे हुक्मरान साहबे इक्तदार एक मीटिंग करन और इन्हां काफरां कोल मुतालबा करन कि जेड़े लोग कुरान साहबे कुरान दी बेहुरमती कर रहे ने, इन्हां साडे हवाले करो, शरीयत दे मुताबिक इसां इन्हां नूं मौत दे घाट उतारी, साडे हवाले करो, इन्हां नूं मौत दे घाट उतारिए। या तमाम इस्लामी मुमालिक दे साहबे इक्तदार जिहड़े लोग ने, जिहड़े कसूरवार मुमालिक ने, उन्हां दा बाईकाट करन। लेकिन असी ये कर नहीं सकते। क्यों कि असी बेदाम इन्हां दे गुलाम, इन्हां काफरां दे गुलाम बन चुके हैं, जिहदी वजह साडे अंदर जुर्रत खत्म हो गई। असी अपने इख्तिदार नूं संभालने आ, कुर्सी नूं संभालने आ कि साडे कोल दौलत होवे, पैसा होवे, रेल पेल होवे, इख्तिदार होवे, कुर्सी होवे, इनू बचाने वास्ते असी उन्हां दी चापलूसी करांगे। कदी असी अक़वाम मुत्तहिदा दे अंदर ये नहीं बिल रखांगे जनाब कुरान दी कोई बेहुरमती ना करे, साडे पैगंबर दी कोई बेहुरमती ना करे। ये सब तो जिम्मेदारी पहली है। और मुस्लिम हुक्मरान कैसे हमीयत वाले, कैसे गैरतमंद होया करते हैं। अल्लाह अकबर। हज्जाज बिन यूसुफ कूफे दे अंदर हुक्मरान है, गवर्नर है, उस कूफे दा गवर्नर अमीर है, पूरी बादशाह नहीं उहदे कोल, सिर्फ एक इलाके दा गवर्नर। दैबल है, सिंध का इलाका कितना दूर है। इत्थों एक औरत ने पुकारिया हज्जाज बिन यूसुफ नूं, गैरत वाला, अहमियत वाला वो हुक्मरान, उन्हें जनाब अल्लाह मुहम्मद बिन कासिम उहदा दमाद भी भतीजा भी उन्होंने भेजिया ते सिंध बाबुल इस्लाम बनिया। अमूरिया दे अंदर एक ईसाई, उन्हें एक मुस्लिम खतून दे उत्ते बड़े जुल्म कीते, बड़ियां अज़ियतां दित्तियां। उस मुस्लिम औरत दे मुंह विचों निकलिया, चिल्ला के बोली, वाह या तासिमा, ऐ मोतसम बिल्ला किथे चला गया है, मर गया, हुक्मरानी कर रहे हैं, एक मुसलमान खतून नूं ईसाई अज़ियतां पहुंचा रहे हैं, तकलीफां दे रहे हैं। ये जदों खत्म खबर पहुंची, पहले तो जदों उन्हें आवाज मारी ना, इस ईसाई ने ताना दिता, कहने लगा हाँ मोतसम नूं आवाज मार, तेरी आवाज सुनेगा, अब घोड़े उत्ते बैठ के आएगा, तेनों मेरे चुंगल विच छुड़ा के ले जाएगा। ताना दिता, जदों खबर मोतसम बिल्ला तक पहुंची, मोतसम बिल्ला दे रंग उड़ गए, हालात तगय्यर हो गए, खड़ा हो गया, कहने लगा लब्बैक या उख्ती, ऐ मेरी बहन मैं हाजिर हां, मैं आ रहा। गुलाम ने पेश किया, जनाब शरबत पी लो। कहने लगा नहीं, जब तक अपनी बहन नूं वार गुजार करके लेके नहीं आवांगा, शरबत नहीं पीवांगा, चार पाई ते आराम नहीं करांगा, आराम सुकून मेरे ते हराम होएगा, लज्जतां वाले कम मेरे ते हराम होणगे। अगली सुबह जदों चढ़ी, 4000 दा लश्कर लिया, अमूरिया ते चढ़ाई कर दी। शदीद सर्दी दा मौसम है, सिपाही कहने लगे जनाबे वाला लड़न वास्ते असी तैयार नहीं, ए सर्दी दी वजह तो कमाना भी आकड़ गईयां। इन्हें अगे बढ़ के 200 कमान उस वक्त खिंच के विखाई कि जुर्रत पैदा करो, अमूरिया नूं फतह करना है, अपनी बहन नूं गुजार कराना है। ए मोतसम बिल्ला ने हमला किया, चंद घंटियां दे अंदर उस किले नूं बमाल करके फतह करके 90,000 फौजी ईसाइयां दे मारे, 90,000 4000 का लश्कर लेके गया, 90,000 उन्होंने फौजी मारे। उस कुएं ते गया जिस कुएं के अंदर मुस्लिम बहन कैद की गई थी, उथों निकाल लिया ते कहने लगा ए बहन तू अल्लाह रब्बुल आलमीन को दुआ की थी, मेरी मैनू आवाज मारी, मैं हाजिर रहा और अपनी बहन को लैके अपने मुल्क के अंदर गया। एक गैरत वाले, हमीयत वाले मुस्लिम हुक्मरान आफिया कदों दी लैके गए। अब बहुत बड़ा तमाचा अमरीका का साढ़े मुँह ते उन्होंने बयान जारी किया उस वक्त कि पाकिस्तानी जिहड़े लोग ने $10 दे इवज अपनी मां नूं बेच देंदे। हजरात मुसलमान हुक्मरान हमीयत वाला हुंदा है, गैरत वाला हुंदा है।
اج اتنے نبی دی بے حرمتی کیتی جائے، قرآن دی بے حرمتی کیتی جائے، حکمران اپنے اقتدار دی وجہ جھگڑا کری جاندے، لڑی جا رہے، کوئی لتا کھچ رہا، کوئی کی کر رہا، کوئی کی کر رہے، انہوں پرواہی کوئی نہیں۔ حضرات اے وقت ہے، اس وقت کے اندر سانو چاہیے اس قرآن نہ تعلق جوڑیے، اس قرآن نو پڑھیے، اس قرآن نو سمجھیے، اس قرآن دا ترجمہ پڑھیے، خود پڑھیے یا کسے کو بیٹھ کے اس قرآن دا ترجمہ سیکھیے، اس قرآن نو سمجھیے، اے دے مطابق اپنا عمل کر لیجئے، اپنے جناب والا نوی جڑی نسل ہے او دا قرآن نہ تعلق جوڑو، فہم قرآن جو والا انہوں قرآن نو سمجھاؤ، قرآن دا ترجمہ انہوں پڑھاؤ، دسو کہ اللہ رب العالمین دا کی احکامات نے۔ سانو تجھ تک اے نہیں پتا کہ انقلابی کتاب ہے، کافرانو پتہ لگ گیا قرآن انقلابی کتاب ہے، اگر اینو ختم نہ کیتا، اینو نہ مٹایا تے پھر اے ساڈے واسطے قرآن مصیبت بن گئی، سانو تے بھی نہیں پتا۔ اس واسطے میرے بھائی ساڈی ذمہ داری ہے کہ اسی قرآن دے نال تعلق جوڑیے، اینو پڑھیے، اینو سنیے، ایدا ترجمہ پڑھیے، صرف طوطے وانگو پڑھو نا، ایدا ترجمہ پڑھو، کب ترجمے تے غور کرو، پھر انہوں سمجھو، سمجھو تو بعد اپنی عملی زندگی دے اندر انہوں لے کے آؤ۔ انشاءاللہ جدو اے اسی کرنا شروع کر دواں گے نا جڑا ساڈے وس وچ ہے تے پھر بھی بہت زیادہ فرق پہ جاوے گا۔ اللہ کولو دعا ہے کہ اللہ رب العالمین سانو قرآن دینا محبت پیار پیدا ساڈا فرمائے، اللہ رب العالمین قرآن نو سمجھن دی توفیق عطا فرمائے، قرآن تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ حضرات ایک چھوٹا جا اعلان سن لو، میاں چنو دے اندر 2 بجے ٹی چونچ غالباً ایک قرآن دے حوالے نال احتجاجی ریلی انشاءاللہ کڈی جائے گی، جی دے اندر تمام ساتھی شرکت کرن دی کوشش کرن، خاص کر او بھائی کہ جنہاں نو اللہ رب العالمین نے موٹر سائیکل دیتا ہے وہ ضرور اتنے پہنچنے دی کوشش کرن، تاکہ اللہ رب العالمین دے سامنے شاید اسی کوشش کر سکی کہ سرخرو ہو جائیے کہ اپنا احتجاجی ریکارڈ کرا سکیے کہ اے جڑا کیتا سویڈن والے نے قرآن نو جلایا یا پھاڑیا، اور پہلے بھی قرآن دی بے حرمتی عیسائی لوگوں نے بہت کیتی ہے، اسی اے دے خلاف احتجاج کرتے ہیں، مذمت کرتے ہیں۔ یعنی جس یہ مذمت جڑی کیتی جاندی ہے یہ ہوندا ہے کہ مسلم جڑے حکمران نے انہاں دے کان کھولے جان، انہاں احتجاج دے ذریعے انہاں دے کان کھولے جان کہ تسی کوئی قدم اٹھاؤ، تسی یہ کر سکتے ہو، اسی تے عوام کتھوں تک اسی جا سکتے ہیں۔ تو اس واسطے اس احتجاجی ریلی دے اندر ہر بندہ کوشش کرے کہ اتنے پہنچ کے اپنی قرآن دے نال محبت دا ثبوت دے۔ اللہ رب العالمین توفیق عطا فرمائے۔ پاکستان نے ایک مسائل بنایا غوری مسائل تے بنا لیا، لیکن شہاب الدین غوری او دا جڑا کام سی، او دی غیرت اور اہمیت او دے اپنے اندر پیدا نہیں کیتی پاکستانیاں نے۔ شہاب الدین غوری دا پرتھوی راج دے نال 1191 دے اندر ایک مقابلہ ہویا، جنگ ہوئی، جی دے اندر شہاب الدین غوری نو شکست ہو گئی۔ بڑے غیرت والے سن، کہن لگے کہ ادوں تک میں اپنے سر تے تیل نہیں لاواں گا، چار پائی تے سوواں گا نہیں جب تک یہ بدلہ نہ لے لوں۔ سونا بھی میں چار پائی تے حرام ہے میرے تے، اور سر نو تیل لگانا بھی حرام ہے۔ پھر 1191 شکست ہوئی، 1192 دے اندر شہاب الدین غوری نے پھر ادھے نال جنگ کی تھی، انہوں شکست دیتی تے اپنا بدلہ لیا۔ پہلے مسلمان حکمران یہو جے غیرت والے اہمیت والے ہوندے سی، لیکن ہن تے ساڈے وچ غیرت بھی ختم، اہمیت بھی ختم، صرف لالچ دولت دا، پیسے دا تے کرسی دا، اقتدار دا، بس یہ رہ گیا، غیرت نام دی کوئی چیز نہیں۔ اللہ کو دعا کرو اللہ رب العالمین ایمان بھی عطا فرمائے اور اللہ رب العالمین غیرت بھی عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين